الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظرها لنا يا رسول الله انظرها لنا يا رسول الله انظرها لنا يا حبيب الله اسمك لنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال سارے پہلی پڑھو صلاة و سلام وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نور الله وعلى آلك وصحابك يا محبوب الله اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود لامحدود حضور نبی کریم رؤوف الرحیم تاجدار مدینہ راحت قلب و سینہ حضور جانے جانا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات ببرکات ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد اج دا عظیم الشان جمعۃ المبارک دا عظیم جمع غفیر پچھلے جمعے میں تواڈے سامنے ایک عظیم عاشق رسول فنا فی الرسول فنا فی اللہ و فنا فی الرسول حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر کیتا اس تو پچھلے جمعے دے اندر حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر کیتا اس تو پچھلے جمعے حضرت تبا حمیری حضور تو 1000 سال پہلا آن والا حضور دا عاشق خدا ذکر کیتا اور اج عظمت والدین دے حوالے دے نال کچھ باتاں تواڈے پیش کرن دی سعادت حاصل کراں گا دعا کرنا اللہ تعالیٰ تواڈی تے میری حاضری قبول فرمائے اللہ خاتمہ بالخیر فرمائے مرد وقت اللہ سب نو کلمہ نصیب فرمائے اج دا موضوع بڑا اہم موضوع ہے کیونکہ اگلے جمعے اساں ذکر شروع کرنا ہے حضرت ابراہیم علیہ السلام دا
پھر انشاءاللہ اس دے قربانی بھی آ جائے گی، سارے معاملات آ جان گے۔ اج والدین دے نال حسن سلوک بہت ضروری ہے، ساڑھے نوجوانہ دے اندر بہت کمی پائی جاندی ہے۔ خالق کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر جتھے اپنی عبادت دا ذکر فرمایا، نال ہی ماپیاں نال حسن سلوک دا ذکر فرمایا کہ جی میں میری عبادت ضروری ہے، اویں ماپیاں دے نال حسن سلوک کرنا بھی ضروری ہے۔ فرمایا تو حاجی ہوئے، کعبے دا حاجی ہوئے، مسجد دا نمازی ہوئے، جہاد دا غازی ہوئے، پاہمیں کردار دا بھی غازی ہوئے، ماں ناراض ہے یا باپ ناراض ہے، دو میں یا دو نہ چھو ایک فرمایا تیری کسے عبادت، تیری کسے نیکی نو رب نے قبول نہیں کرنا، سب ضائع ہو جان گیاں۔ انہاں نو راضی کر لے، سمجھ عرشاں والا خدا بھی راضی ہے، مدینے والا مصطفیٰ بھی راضی ہے۔ انہاں نو راضی کر تو سمجھ پھر عرش والا خدا بھی تیرے تے راضی ہے، تے مدینے والا مصطفیٰ بھی راضی ہے۔ احباب ذی وقار، احباب ذی وقار، اے اسلوب سمجھ لو قرآن دا، تین مقام ایسے نے، انہاں تینہ وچوں ایک تے عمل کیتا جائے تے دوسرا چھڑ دیتا جائے تو انج یہ کہ جی میں عمل نہیں ہویا۔ مثلا رب نے ایک مقام تے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، فرمایا نماز قائم کرو اور زکاة ادا کرو۔ ہن اگر ایک بندہ انہاں دونوں دے وچوں ایک تے عمل کر لے تے دوسرا چھڑ دے، نماز پڑھ لوے تے زکاة نہ دے تے قابل قبول عمل ہے نہیں۔ کیوں؟ دونوں تے عمل نہیں کردا پیا، نماز تے پڑھدا پیا پر زکاة نہیں دیندا پیا، زکاة تے دیندا پیا پر نماز نہیں پڑھدا پیا۔ اسی طریقے دوسرے دا اطیعوا اللہ و اطیعوا الرسول، فرمایا کہ اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت کرے اللہ دی اور اللہ دے رسول دی۔ ہن انہاں دونوں دے وچوں نے اللہ دی اطاعت کیتی ہے لیکن رسول دی اطاعت نہیں کیتی، کیا او دا یہ عمل قابل قبول ہے؟ نہیں، کیونکہ وہ ایک دی اطاعت کردا پیا، دوواں دی اطاعت نہیں کردا پیا، جبکہ حکم ہے اللہ دی بھی اطاعت کرو تے اللہ دے رسول دی بھی اطاعت کرو، دونوں دی نہیں کر رہا، ایک دی کر رہا ہے۔ اسی طریقے تیسرا مقام ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اس تو پہلے رب نے اپنی عبادت دا ذکر فرمایا تے نال ہی والدین دے نال حسن سلوک دا ذکر فرمایا۔ فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ، فرمایا سی بنی اسرائیل والیاں کو وعدہ لیا کہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، تے نال ہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اپنے والدین نال حسن سلوک کرنا ہے۔ جی میں بندہ نماز پڑھے زکاة نہ دے تے عمل قابل قبول نہیں، رب دی اطاعت کرے تے رسول دی نہ کرے عمل قابل قبول نہیں، ایتھے بھی عبادت کرے پر والدین نال حسن سلوک کرے تو ان دی عبادت بھی قابل قبول نہیں۔ ہن میرا دل کرتا ہے میں اللہ دا قرآن پڑھ کے تے مزید پردے اٹھاواں، اونچی فرماؤ سبحان اللہ۔ جڑے اجے تیاری وچ لگے نے بھی حضرت صاحب شروع ہون تے اسی جائیے تے انہاں نوں انج کر کے نعرہ آواز ذرا سبحان اللہ دی کڈو، انہاں نوں پتہ لگ جائے کہ بہت دیوانے حضور دے مسجد وچ بیٹھے نے۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسرے مقام دے پروردگار نے ارشاد فرمایا، اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تیسرے مقام تے پروردگار نے ارشاد فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ چوتھے مقام تے پروردگار نے فرمایا اَنِشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔
نوجوانوں یہ چار مقام ہے اللہ دے قرآن وچوں بڑے نے جن دے اندر رب نے اپنی عبادت دا ذکر فرمایا نال ہی ماپیاں نال حسن سلوک دا ذکر فرمایا جی میں میری عبادت ضروری ہے اون جی ماپیاں نال حسن سلوک کرنا بھی ضروری ہے آؤ نوجوانوں راس المفسرین حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو حبر الامہ بھی آکھیا گیا آپ بھی کعبے دا طواف کر رہے ایک بندہ جڑا کعبہ شریف تو تھوڑا جا دور رہندا انہوں نے جدو اللہ دا قرآن پڑھیا ماں پیاں دے نال حسن سلوک کرنا ہے انہیں اپنی بڈھی جی ماں نو اپنے موڈیاں دے اوتے بٹھا لیا موڈیاں تے بٹھا کے رب دے گھر وچ آ گیا آ کے کعبہ اللہ دا طواف کیتی جا رہی ہے ایک طواف کیتا پھر دوسرا طواف کیتا پھر تیسرا طواف کیتا چوتھا طواف کیتا جدو 7 طواف مکمل ہو گئے جدو 7 چکر مکمل ہو گئے نوجوانوں پھر جا کے صفا تے مروہ دی سعی کی تھی انج سمجھو 7 حج اپنی ماں نو اپنے موڈیاں دے ہوتے چوکے کر رہے راس المفسرین سیدنا عبداللہ ابن عباس نو کہنے لگا حضور دے پیارے صحابی کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا کہ نہیں آپ نے فرمایا تو دیا نے میں ماں دا حق ادا کر دیتا ہے اجے تو اس ایک رات جڑی رات تیری ماں نے تینو جمعیا سی جڑی تکلیف تینو جمن ویلے تکلیف دا ایک جھٹکا لے آسی اجے تے تو اندہ بھی حق ادا نہیں کر سکیا جڑا ایک جھٹکا لیا سی نا تینو جنم دین والے تیری ماں نے تکلیف دا اجے ایک تکلیف دا جھٹکے دا حق نہیں ادا کر سکیا تو کی کہنا کہ میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے تو کی آنا کہ میں اپنی ماں دا بدلہ چکا دیتا ہے اجے تے ایک اس تکلیف تے جھٹکے دا حق نہیں ادا کر سکیا میاں صاحب فرماندے نے خدمت مادی کر کے یارو تے ہو گئے ولی ہزاراں پڑھ کے ویکھ کتاب اللہ دی جے نہیں تینوں سارا فرمایا تو کی کہنا میں اپنی ماں دا حق ادا کر دیتے اجے اس تکلیف دا ایک جھٹکے دا تو حق نہیں ادا کر سکیا نوجوانوں علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ علیہ نے ایک روایت لکھی آپ فرماندے نے کہ حضرت موسیٰ علیہ السلام آپ ملک انتاکیہ تو ملک شام والا سفر کر رہے تھے سفر کرتے ہیں تھک گئے اللہ دی بارگاہ چرد کی تھی یا اللہ میں نو سواری دی لوڑ ہے میں نو سواری عطا فرما اللہ فرمایا پیارے کلیم اے پہاڑ دے پیچھے ہو جا میرا ایک ولی بیٹھا ہے او تے کول چلا جا تینو سواری مل جائے گی وہ تے کل چلا جا تینو سواری مل جائے گی موسیٰ علیہ السلام جدو گئے فرماندے نے میں جا کے ویکھیا ایک اللہ دا بندہ بیٹھا ہے نہ کسی آئے دی خبر تے نہ کسی گئے دی خبر انج بیٹھا ہے مست ہو کے اللہ دی عبادت جو مصروف ہے فرماندے نے میں پیر دی اڈی دا اشارہ کیتا اس انج کر کے بابا جی نے میرے چہرے تے اپنی اکھاں لائیاں تے کہن لگا بابا کلیم ربانی آ گئے جے میں کہا کیسا بندہ ہے جنہوں میرے نام دا بھی علم ہے پہلا ملاقات ہی کوئی نہیں تے نام میرا دسی جاندہ ہے انہاں کیا پریشان نہ ہو وہ موسیٰ علیہ السلام نبی اللہ جیڑا رب تو انہوں میرے کو بھیج سکتا ہے میں نو تو اڈا نام ہی دس سکتا ہے تو میں نو لگتا ہے بھی تو انہوں سفر تھکاوٹ بھی ہوئی ہے تے بھوک بھی لگی ہوئے گی تے پیاس بھی ہوئے گی موسیٰ علیہ السلام نے فرمایا بالکل آپ فرماندے نے کہ وہ بابا کہنے لگا حکم کرو تے میں تواڈے واسطے کھانا لے آواں حکم کرو تے پانی تواڈو پیش کراں موسیٰ علیہ السلام فرماندے نے کول کوئی چک کوئی نہیں کوئی آبادی کوئی نہیں کوئی گراں کوئی نہیں کوئی شہر کوئی نہیں کوئی بستی کوئی نہیں کوئی ٹاری کوئی نہیں ایک اللہ جنگل دے وچ بیٹھا ہے تے کہندا ہے کہ حکم کرو تے میں تواڈے واسطے کھانا لے آواں تے پانی لے آواں ایتھے تے کوئی شے ہی کوئی نہیں اللہ علی اور ایک انج دیاں گلاں کردا ہے او دل دی تختی پڑھ کے اللہ دا ولی کلیم ربانی اللہ دے نبی دی دل دی تختی پڑھ کے کہن لگا پریشان نہ ہو لنگر میں ہی پیش کرنا ہے تسی تے کھانا ہی ہے نا کی ہویا جی کو گراں کو چک کو بستی کو شہر نال کو قبیلہ کوئی نہیں کچھ بھی کوئی نہیں فرمایا میں ہی لے کے آنا تسی حکم تے کرو نیازی صاحب ماشاءاللہ تشریف لے بسم اللہ موسٹ ویلکم اہلاً سہلاً مرحبا تواڈی محبت ہے
اللہ خوش رکھے۔ حضرات فل توجہ فرماؤ، موسیٰ علیہ السلام فرماندے نے میں کہا نبی تے میں ہاں، اے تے ولی ہے، تے اے ولی ہو کے تے نبی تے دل دیاں گلاں دسی جاندا ہے، ایک کیسا میرا امت دا ولی ہے، میرا دل کردا ہے کہ میں دل دا ترجمہ عارفاں دے سلطان کول کرا کے دیواں۔ اے گوڑیاں تو لا دو تھوڑا جہا، تو سستی پیندی ہے، جڑے بابے نے انہاں دی تے میڈیکل مجبوری ہوندی، جڑے نوجوان ہو جو سینہ چوڑا کر کے میرے سامنے بیٹھا کرو۔ عارفان دے سلطان سلطان العارفین رحمت اللہ علیہ، آپ جو دو دل دی دنیا لے گئے فرما دینے دل دریا سمندے روڈوں گے کون دلا دیا جانے ہووے میرا کامل باہو سوئی ہوئی رب پچھانے ہو۔ جو دل دا محرم ہوئے سوئی ہوئی رب پچھانے ہو۔ حضرات موسیٰ علیہ السلام فرماتے ہیں کہ میں اس بابا جی نے کیا کہ میں نے سواری دی لوڑ ہے، وہ بابا جی نے اج کر کے نگاہ اوپر اٹھائی، ایک بدل دا ٹکڑا جا رہا سی آسمانہ دے ہوتے، شہادت دی انگل دا اشارہ کیتا، بدل دا ٹکڑا زمین تے آ گیا۔ موسیٰ علیہ السلام فرماتے ہیں شکل کوڑے دی اختیار کر گیا۔ بدل دا ٹکڑا زمین تے آیا تے کی بن گیا؟ کوڑا بن گیا۔ کہنے لگے لو جو جتھے جانا چاہتے ہو چلے جاؤ۔ موسیٰ علیہ السلام فرماتے نے میں نو آنا بھول گیا، بیٹھنا بھول گیا، اٹھنا بھول گیا، میں نو کھانا بھول گیا۔ موسیٰ علیہ السلام فرماتے نے بابا ایک کنیاں کو تسبیحاں کی دیاں پھر مقام ملے آؤ، کنیاں کو نمازاں پڑھ پڑھ کے تینوں اے مقام ملے آؤ، کنے کو چلے کر کر کے تینوں اے مقام ملے آؤ، راتاں تے جگراتے کنے کو کیتے پھر تینوں اے مقام ملے آؤ۔ نوجوانوں جو تو موسیٰ علیہ السلام نے نہ فرمایا اس بابا جی دیاں آنکھاں میں جے آنسو آ گئے، رو کے کہنے لگا کلیم ربانی میرے جگراتے دا کمال نہیں، میں کوئی زیادہ تسبیحاں نہیں کیتیاں، کوئی میری تسبیحاں دا کمال نہیں، کوئی میری نمازاں دا کمال نہیں، کوئی میرے روزے دا کمال نہیں۔ آپ نے فرمایا تینوں مقام کی میں ملے آؤ، کہنے لگا لگاتار 20 سال ماں دی خدمت کی دی، جدو میری ماں دے دنیا تو جان دا ویلا قریب آیا ہو، میں نو گول سد کے فرمائے وے پترا میں ٹر چلی عرض کی تھی اماں تو تے ٹر چلی میں خدمت کی دی کریا کراؤں گا، اماں میں روٹی دے لقمے کی دے منہ دے اندر دیا گا، اماں میں ماں کہہ کے کنو وجہ ماراں گا، نہیں اماں تو تے ٹر چلی اماں میری کانڈ ننگی کر چلی اماں تیرا سایہ میرے تو اٹھ چلے آؤ۔ کلیم ربانی جدو میں رو رو کے گریہ زاری کی تھی، میری ماں نے میں نو سینے نہ لایا، لا کے فرمائے پترا نہ رو، میں تیرے واسطے دعا کر چلی آؤ، ماں دی خدمت دا صدقہ زندگی وچ جڑی بھی دعا کریں گا اللہ قبول کر لے، زندگی وچ جڑی بھی دعا کرے گا میرا اللہ قبول کر لے گا۔ کوئی میرا زیادہ تسبیحاں تے رات دے جگراتے یہ انہاں دا کمال نہیں، یہ سارا ماں دی خدمت دا کمال ہے۔ نوجوانوں سیال کوٹ تے بہت مشہور ایک خطیب ہوئے نے حضرت علامہ مولانا
مناظر اسلام مولانا محمد یوسف صاحب سیالوی رحمت اللہ علیہ آپ آندھے ہیں کہ جدو میں بیان کرن دے واسطے دوسرے شہران وچ جانا تے آندھے ہیں کہ اشتہاران دے ہوتے نام لکھا ہونا حضرت علامہ مولانا مفتی فلاں فلاں بہت زیادہ لقب آپ آندھے ہیں کہ میں نے وہ مزہ نہیں سن دیں دے فرماندے سن کہ میرا بہت اچھا پروٹوکول استقبال ہونا میں نے مزہ نہیں سی دیں دا حضرت علامہ مولانا محمد یوسف صاحب سیالوی فرماندے ہیں کہ جو میں تقریر کر کے تے ادھی رات ویلے گھر جانا نا تے جا کے میں دروازے نو دستک دینی تے میری وڈیری ساری ماں جاگ دی ہونی تے بول کے فرمانا وے جو صبح آ گئے ہیں وے جو صبح آ گئے اور انہوں تے تلفظ بھی صحیح کرنا نہیں آندھا وہ تے تلفظ بھی صحیح نہیں کر سکتی وے جو صبح آ گئے آندھنے انہیں او القاب میں نو مزہ نہیں سن دیں دے جنہ ماں دا جو صبح کہنا میں نو لطف آ جاندہ سی نوجوانوں اج ماں دی گل تو انہوں سمجھ نہیں آدھی اج باپ دی گل سمجھ نہیں آدھی لیکن جدو امامہ دی آواز بند ہو جائے گی نا جدو باپ دنیا تو ٹر جائے گا پھر پتہ لگے گا کوئی دنیا تو چلا گیا اج تے نہیں نا میں پرانے بابے اج بھی قبران تے جا کے روندے ویکھے نہیں ایک بابا جی نے پوچھیا بابا جی کیسے گزری کہنے لگا بڑی سونی گزر گئی جیسی بھی گزر گئی پہلی تے محنت مزدوری کر دیا گزر گئی اولاد جوان ہو گئی کوئی امریکہ ٹر گیا کوئی دبئی ٹر گیا کوئی لندن ٹر گیا کوئی سعودیہ ٹر گیا وارے نیارے ہو گئے اللہ دا کرم ہے تے بابا جی روندے کیوں ہو کہنے لگا رونا اس واسطے ہاں کدے اج ماں ہوندی نا اج ماں ہوندی تے ویکھ دی کنہ ٹور ٹپا پتر دے اج کدے باپ ہوندا نا وڈیرا جیا تے ویندا کنی اللہ نے شان دیتی ہے نوجوانوں اج ماں دی خدمت کر لو اج باپ دی خدمت کر لو ورنہ جدو آوازاں بند ہو جاندی ہیں نا پھر پتہ لگتا ہے عارف کھڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے ماں مرے تے پیکے مکے دے پاپ مرن محمد بخشا تے مک جاندہ جے میلا بھئی پاپ مرن محمد بخشا تے مک جاندہ جے میلا کلیم ربانی نے عرض کی دی یا اللہ کوہ تور تے جا کے عرض کی دی یا اللہ تیرا نبی تے پیغمبر میں آؤ او تیرا ولی شان کی میں عطا فرمائی حالانکہ میں تیرا نبی آؤ اللہ فرمایا کلیم ربانی آج تے انہیں صرف اینا ہی آکھے بدل دا ٹکڑا زمین تے آؤ شکل کوڑے دی اختیار کر او شکل کوڑے دی اختیار ہو کر گیا اس بابے دا اینا مقام ہے اگر بابا کہہ دینا یا سمانا زمین تے آ جا میں سارا یا سمان زمین تے اتار دینا سی موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ اے مقام کی میں ملیا موسیٰ علیہ السلام نے عرض کی تھی مرتبہ کی میں ملیا اللہ فرمایا اے دے جگراتے تے راہ دی تسبیح تے اے دا اللہ کرن دا کمال نہیں سارا ماں دی خدمت دا کمال سارا ماں دی خدمت دا کمال نوجوانوں آؤ میں اپنے نبی دا اسوہ پیش کراؤں کونین دے والی نو ایک دفعہ ابو جال نے مارے آؤ حضور دے پیشانی دے وچ خون پیا وگداؤ حضور ٹورے ٹورے خانہ کعبہ دے اندر چلے گئے جا کے خانہ کعبہ دے غلاف نو پکڑ کے روئی جا رہے اللہ دی بارگاہ وچ گریاں داری کی دی جا رہے ادھر سیدنا امیر حمزہ شکار کھیل کے آئے جدو
شکار کھیل کے آئے نکرانی نے روٹی اگے رکھ دی تھی اچھی اچھی رون لگ پئی حضرت سیدنا امیر حمزہ نے فرمایا نہیں میری نکرانی روندی کیوں ہے کہن لگی اے پیارے امیر حمزہ پہلے دس او محمد یتیم تیرا کی لگدا ہے آپ نے فرمایا میرا پتیجا لگدا ہے ہویا کیے کہ اج محمد نو ابو جال خبیث نے نہ مارے آئے اج کدے محمد دا باپ زندہ یونداؤ اپنے پتر نو انج نہ ویکھ داؤ اج کدے ماں زندہ یوندی اپنے پتر نو انج نہ ویکھ دی نوجوانو امیر حمزہ نے روٹی نو رکھ دی تھی روٹی رکھ کے ٹورے ٹورے بیت اللہ شریف دے اندر چلے گئے جا کے کونین دے والی نو سینے نہ لایا سینے نہ لا کے فرمایا سونا میں آیا اج میں تیرا بدلہ لے کے آواں گا کونین دے والی نے فرمایا چاچا پر آئیو جا اج میرا کوئی چاچا کوئی نہیں اج کوئی میرا تھایا کوئی نہیں اج میرا باپ زندہ یونداؤ کدے یہ جناؤ ویکھ داؤ اج کدے میری ماں زندہ یوندی یہ جناؤ ویکھ دی میں جدہ ہے مائیوں دے نال گلاں پیا کرنا میاں صاحب فرما دینے ماواں والے بھئی ماواں والے اے ماواں دے کولے لے جاندے پر مویاں ماوا اے مویاں ماوا والے رو رو تے آپ ہی چوپے کر جاندے فرمایا جا چلا جا میرا کوئی چاچا کوئی نہیں فرمایا آج کدے میری ماں زندہ ہی ہوندی نا تے پتر محمد نو رون نہ دیندی آج کدے میرا باپ عبداللہ زندہ ہوندہ تے حالت نہ ویکھدا حضرات کونین دے والی روئی جا رہے تے انہاں نو پوچھو نا جنہاں دیاں ماواں ٹر گئیاں نے حضور انج کر کے مسجد نبوی شریف تشریف لے کے آئے تے صحابہ اٹھ کے کھڑے ہو گئے کونین دے والی ممبر شریف تے جلوہ فرما ہوئے تے صحابہ بیٹھ گئے تے حضور زارو قطار روئی جا رہے سرکار دیاں اکھاں وچ آنسو آ رہے صحابہ عرض کیتی کملی والے تو اڑیاں اکھاں چانسو آ رہے سونا روندے کیوں ساڑھے کل تسی روندے ویکھے نہیں جاندے آقا تو اڑے رون دی وجہ کیے حضرت ابو بکر صدیق آندے نے ماہیہ جے اجازت دے میں تے ساری کائنات دی دولت لے آکے قدمہ میں ڈھیر نہ کر دئیے سونا روندے کیوں حضور نے فرمایا صحابہ آج میری ماں دی یاد آئی ہے آج میری مری ماں دی یاد آئی ہے آج میرے باپ دی یاد آئی ہے نوجوانوں صحابہ نے عرض کی تھی کملی والے آؤ روندے کیوں کونین دے والی نے فرمایا صحابہ آج میری ماں دی یاد آئی ہے آج کدے محمد دی ماں زندہ ہوندی میں حجرے وچوں باہر نکل کے مسجد دے اندر آوندا نماز پڑھن واسطے رب دی نماز پڑھنی شروع کر دیندا کونین دے والی فرمایا صحابہ میری ماں مینوں آواز مار دی اے پتر محمد آ میری گل سن جاؤ کونین دے والی فرمایا صحابہ ماں دی ایڈی شان رب دی نماز چھڑ دینی سی آکے ماں دی گل سن لینی رب دی نماز چھڑ دینی سی آکے میں ماں دی گل سن لینی سی نوجوانوں حضرت سیدنا امام الانبیاء روئی جا رہے کونین دے والی فرمایا صحابہ میرے اللہ نے انیاں شانہ دتیاں نے چاہاں تے سورج اثر دے مقام تے لے کے آ جاواں چاہاں تے چاند دے دو ٹکڑے کر دیواں چاہاں تے درختانوں قدمہ دے اندر بلا لواں کونین دے والی فرمایا
ساری کائنات میرے اشارے تے چلے عرض کی تھی کملی والے یار روندے کیوں فرمایا اج مری ماں دی یاد آئیے نوجوانوں ساری کائنات رسول ہو گئے اپنی ماں دی جدائی وچ روئی جا رہے ہو اپنے باپ دی جدائی وچ روئی جا رہے ہو تمہیں ماں دی خدمت کریا کر اپنی اماں کولو دعاواں لیا کر اپنے ابے کولو دعاواں لیا کر اوے ماواں راضی ہو جاندیاں نے سمجھ مدینے والا راضی ہو جاندا ہے اوے باپ چٹی داڑھی والا راضی ہو جاندا ہے سمجھ عرشاں والا خدا راضی ہو جاندا ہے کونین دے والی نے فرمایا دنیا والے یو اگر تسی چاندے ہو میں ویکھاں میرے تے میرا رب راضی ہے فرمایا اپنے باپ دا چہرہ ویکھو جے تہاڈا باپ ناراض ہے سمجھو عرشاں والا خدا بھی ناراض ہے اگر باپ راضی ہے سمجھو رب بھی راضی ہے کونین دے والی نے فرمایا صحابہ جڑا اپنی ماں تے اپنے باپ نو محبت دی نگاہ نال ایک واری تکے گا حج مبرور اللہ مقبول حج دا ثواب دے گا عرض کی دیا کہ جڑا دو واری تکے فرمایا اللہ دو حجاں دا ثواب دے گا عرض کی دیا کہ جڑا تین واری تکے فرمایا اللہ تینہ حجاں دا ثواب دے گا عرض کی دی کملی والے جڑا چار واری مقبول جڑا چار واری محبت نال ویکھے فرمایا جنی واری بھی محبت دی نگاہ نال ویکھے گا اللہ انہیاں مقبول حجاں دا ثواب دے گا نوجوانوں اس واسطے میں آنا عظمتہ کی سناوا مادیاں اے عظمتہ کی سناوا مادیاں عظمت چنگے بولے ہٹے کٹے بیٹھے جے سوکھا جے شیر جے نہ پڑھو تو پھر اللہ لو ہی آئیے یار تو انہوں شیر سارے انہوں آدھا ہے تے پڑھنا سواب دا کام ہے گناہ والے پاسے تو انہوں لے جانا ہی نہیں نا اب بزرگاں نو معافی ہے میرے سر دا تاج انہاں نال گل نہیں ہوندی جمعے گل تواڈے نال ہوندی نوجواناں نال انج پڑھو ٹل لا کے جدی ماں جیوندی ہے او بھی پڑھے جدی ماں قبر وچ ٹر گئی او پڑھے تاکہ تیرا پڑھیا انہوں اتھے جائے تے ثواب بن جائے اون دے واسطے عظمتہ کی سناوا مادیاں عظمتہ کی اجے بھی میں نہ بڑے چہرے خاموش نے سارے بڑو عظمتہ کی سناوا اے عظمتہ کی سناوا مادیاں اے بیتار دیندیاں نے دعاواں مادیاں اے تار دیندیاں بیتار دیندیاں نے اے تار دیندیاں نے اور رو پے خود پیار محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں مادیاں یاد جد آیا وفاواں بلکہ نوجوانوں اس موقع دے حدیث بھی سنو کونین دے والی ایک سفر دے اندر جا رہے حضرت سیدہ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے حضور دے نالا ایک ایسا مقام آیا کونین دے والی دارو قطار روئی جا رہے حضور روئی جا رہے سارے چپ کراندے نے پر کملی والا چپ نہیں کردا چل دیاں مقام ابوا آیا کونین دے والی نے فرمایا تھے ذرا رکے آج
حضور ٹورے ٹورے ایک غائب جگہ تے چلے گئے جدو گئے روندے گئے جدو واپس آئے تے ہس دے آئے عرض کی تھی کملی والے آؤ جدو گئے ہو تے روندے گئے ہو جدو واپس آئے تے ہس دے آئے عرض کی تھی کملی والے ماجرہ کیے حضور نے فرمایا اے شام مینوں میری ماں دی یاد آئی اے مقام ابوا تے میری ماں دی قبر میں ٹریا ٹریا ماں دی قبر تے چلا گیا اپنے اللہ دی بارگاہ عرض کی دی ماں نو ملنا چاہنا اللہ نے میری ماں نو زندہ کیتا میری ماں نے پیار دیتا میرا کلمہ پڑھیا پھر قبر ٹر گئی اللہ نے میری ماں نو زندہ کیتا میری ماں قبر چو باہر آئی پتر نو سینے نہ لایا تے میرا کلمہ پڑھیا تے پھر قبر وچے اے دے بڑیاں دلیلاں نے لیکن میں اگے جانا چاہنا کائنات دا رسول ہو کے تے ماں دے واسطے روئی جا رہا ہے تو تے میں کس کھیتی مولی نوجوانوں انہاں نو اج باپ دی گل تینوں پیڑی لگ دی ہے نا تو آنا کہ ابے نے مینوں انج گل کرتی ماں کو گل کرے تے ہوں کر کے بول دے ہو ساری ساری رات موبائل دا غلط استعمال کر کے تے جے ماں سویرے اٹھ کے کہے پترا ساری رات موبائل تے لگے ہیں تے میں نو دوائی لے کے دے تے ہوں کر کے بول دے ہو ابا بلاوے تے ہوں کر کے بول دے ہو اے جڑا تیرا ہوں کر کے بولنا ہے نا اے تینو کسے کم نہیں آئے گا تینو دوزخ والے پاسے لے جائے گا ماپیاں نو راضی کر انہاں دی خدمت کر تیرے وچو جمے تیری خدمت کرنگے تے جے نہیں کریں گا تے تیرے وچو جمے تیرے نال انجی بے وفائی کرنگے نوجوانوں او مامنوں بھی سلام ہے جنہ دے کردار بڑے چنگے سن حضرت بابا فرید الدین رحمت اللہ علیہ آپ دی اماں جان نے فرمایا وے پترا نماز پڑھیا کر عرض کی تھی اماں پڑھ کے دیکھ لو نبوت تے صحابیت تو بعد جنہوں جو بھی مرتبہ ملے ہے ماں دی وجہ تو ملے ہے جو بھی مرتبہ ملے ہے ماں دی وجہ تو ملے ہے نبی او ہوندہ ہے جڑا بن کے ہوندہ ہے اللہ دی بارگاہ چو صحابی او ہوندہ ہے جنہیں نبی دی زیارت کی تھی کوئی لکھاں سال بھی عبادت کردہ رہے تھے صحابی دے قدمہ دی طول دا مقابلہ نہیں کر سکتا اس تو بعد تابعین دا مقام تے سید و تابعین دے وچوں جڑا افضل و تابعین سید و تابعین او کون ہے حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ تو مقام کیویں ملیا ماں دی خدمت کی تھی یہ افضل و تابعین تے سید و تابعین تے خیر و تابعین جڑا آپ نو آکھیا جاندہ ہے نا آپ دے رات جگراتے تسبیحات تے نماز دا کمال نہیں یہ ماں دی خدمت دا کمال ہے فرمایا وے پترا نماز پڑھیا کر عرض کی تھی اماں نماز پڑھیا کی ہوندہ ہے فرمایا تیرا رب شکر دیندہ ہے ماں نو پتا سی نا میرے پتر نو شکر دا بڑا شوق ہے فرمایا پترا نماز پڑھیا رب شکر دیندہ ہے اماں شکر دیندہ ہے رب فرمایا ہاں نماز دا ٹائم ہویا تے حضور بابا صاحب نے وضو فرمایا بچپن نے وضو کر کے تے ماں نے مصلی ڈا دیتا تے شکر دی پڑیا تھلے رکھ دیتی فرمایا پتر نماز پڑھ ماما انج اپنے بچیاں دی تربیت کر دیاں سن تے تربیت جدو انج ہوندی سی پھر کوئی داتا علی حجویری بندہ سی کوئی بابا فرید بندہ سی کوئی باجدید بستامی بندہ سی بابا فرید نے نماز پڑھی نماز پڑھ کے عرض کی تھی اماں نماز تے پڑھ لی تے شکر کی تھے فرمایا بے پترا مصلی اٹھایا تے شکر دی پڑیا مل گئی بابا صاحب حضور نے کھا دی کھا کے تے اللہ دا شکر ادا کیتا تے دوستاں بیلیاں وچ کھیل رہے تے فرمایا یار نماز پڑھیا کرو انہاں کا نماز پڑھن نال کی ہوندا ہے فرمایا میرا رب شکر دیندا ہے اگلی نماز دا ٹائم ہویا تے آپ نے وضو کیتا ماں نے مصلی ڈا دیتا تے تھلے شکر دی پڑیا رکھ دیتی وہ 3-4 نمازہ تے انجی ہویا تے ایک دفعہ ماں موجود کوئی نہیں نماز دا ٹائم ہو گیا بابا صاحب حضور بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ آپ نے وضو فرمایا وضو فرمان کے بعد مصلی ڈا لیا تے نماز پڑھن لگ پہ نماز جدو مکمل ہون لگی نا تے ادھروں ماں نو پتا چلیا کہ پہلے میں شکر دی پڑیا رکھ دی رہی ہاں ہون انہیں نماز تو سلام پھیرنا ہے تے انہیں مصلی چکنا ہے تے شکر نہیں ملنی تے انہیں کہنا کہ یہ تے سارا معاملہ میری ماں کر دی رہی ہے
نوجوانوں حضرت بابا فرید الدین رحمت اللہ علیہ آپ ادھر نماز پڑھی جا رہے، نماز پڑھی جا رہے، ادھر ماں سجدے دے اندر چلی گئی، سجدے دے اندر جا کے عرض کر دیئے نیلی چھت دیا مالکا فرید نو ایتھو تک لے آنا میرا کم سی، اگے انہوں اپنی عبادت واسطے ٹورنا تیرا کام ہے، اگر آج فرید نو شکر نہ ملی اندے دل وچ جاوے گا جب ماں دا کام ہے، ربا اج ماں دے چٹے والا دی لاج رکھ لے، اج فرید نو شکر آپ ہی دے دیویں، اج شکر آپ ہی دے دیویں، میں نو مایوس نہ کری، وہاں بھی راتاں یوں ٹھٹ کے مسلے تے رون والی نوجوانوں ڈرامے ویکھن والی ماں نہیں، انج کر کے ڈیزائنی وال کٹان والی ماں نہیں، راتاں نو ٹھٹ کے مسلے تے رون والی ماں ہے، عرض کی تھی ربا میرے چٹے والا دا علاج رکھی، اگے میں شکر رکھ دی رہی، اج آپ ہی شکران دا می پاؤ دے، ادھر بابا فرید نے نماز پڑھی، نماز پڑھ کے عرض کی تھی اماں شکر، پر میں پتر مسلح اٹھاؤ، جدو مسلح اٹھایا تھلے شکر دا حوض بنیا ہے، عرض کی تھی اماں پہلے تے ایک پوڑی، اج شکر دا حوض مسلح دے تھلے، فرمائے پتر آؤ پہلے میں رکھ دی رہی ہن انہیں رکھی، پہلے میں رکھ دی رہی تے ہن انہیں رکھ دیتی ہے، جدو انج دیاں ماواں ہون تے پتر پھر بابا فرید ہی بن دے، وہ سیراں تو دوپٹہ لا کے تے ٹرن والیاں ماواں نہیں سن، وہ بازار دی رونق ماواں نہیں سن۔ حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ کو ایک بندہ آ گیا تے آ کے کہنے لگا لج پالا گوشت نو نظر ہو جاندی ہے تے دم کر دیو، میں تے بڑا ادھے ہوتے چھاپر چروائے نے لیکن پھر بھی نظر ہو گئی ہے۔ حضرت پیر سید جماعت علی شاہ نے جڑا جملہ بولیا نا نوجوانوں دل دی تختی تے نوٹ کرن والا ہے، آپ نے فرمایا 2 کلو گوشت یا 3 کلو گوشت ہوئے تے انہوں سنبھال کے لوگاں دیاں نظران تو بچا کے تے گھر لے جاندے ہو کتے نظر نہ ہو جاوے تے 2-2.5 من دی لاش نو اکلی نو ہی تسی بازاراں وچ ٹور دیندے ہو۔ غیرت دا جنازہ نہیں نکل جاندہ جدو ساڑی شادیاں دیاں رسومات آندیاں نے، ساڑیاں بیٹیاں، ساڑیاں بہناں، ساڑی ماں سر تو دوپٹہ لتھا ہوئے تے مین بازار دے وچ ٹردی ہوئے، اگے ڈم ڈم ہوئے تے نال موویاں والے ہون ہیں تے نال نوجوان ہون غیر نوجوانوں، اس ٹائم تیری غیرت کتھے چلی جاتی ہے؟ جدو ماما انج دیاں آئیاں پھر بابا فرید آنے بند ہو گئے، پھر داتا علی حجویری نہیں آئے۔ اور سنو ایک اور قاضی دا کردار، حضرت باجدید بستامی 30 سال خراسان دے جنگلان دے وچ اللہ دی عبادت کر دے رہے کہ میں نو رب مل جائے، رب نال ملاقات کرن واسطے 30 سال خراسان دے پہاڑان دے اندر رہے۔ نوجوانوں ادھر ادھر دیکھ باجدید بستامی رحمت اللہ علیہ دی اماں دعاواں کر دیئے، عرض کر دیئے یا اللہ میرے پتر نو سنبھال کے رکھی، میرے پتر نو تتیوانا لگن دیوی، میرے پتر دا خیال کری، ماں پیچھو دعاواں کر دیئے۔ حالانکہ بڑی جائی ماں نوجوانوں حضرت باجدید بستامی رحمت اللہ علیہ 30 سال خراسان دے پہاڑا دے جنگلہ دے اندر اللہ اللہ کر دے رہے تاکہ میں نہیں رب نال ملاقات ہو جے، 30 سال تک اللہ نو ملن واسطے جنگلان دے اندر رہے، لیکن اللہ دا عرفان نہ ملے آؤ، ٹورے ٹورے کارے آ گئے، ادھی رات دا ٹیم آکے دروازے نو دستک دیتی، ماں نے سیان لے آؤ، فرمائے وے پترا ذرا ٹھہر جا میں آئی آؤ، ماں ٹوری ٹوری گئی دروازہ کھولے آؤ، پتر باجدید نو سینے نہ لایا لا کے فرمائے وے پترا رب نو ملے آیا ہے، عرض کی تھی اماں رب ملیا کوئی نہیں، او دا قرب نصیب نہیں ہویا، او دا عرفان نہیں نصیب ہویا، ماں دے نال گلاں کر دے رہے، پہلے آخر ماں چار پائی تے لیٹ گئی، جدو تھوڑی جئی ہو گئی آئی منہ وچوں آواز نکلی پتر باجدید میں نو پانی دی لوڑے پانی دے دے، باجدید ٹورے ٹورے کڑا ویکھے آؤ لیکن پانی نہ
نہ ملے آؤ ٹورے ٹورے آپ ہاؤس تے ٹورے ٹورے کنویں تے چلے گئے اتھو جا کے پانی بھر کے لے آئے کافی دیر گزر گئی ٹھنڈیاں راتاں سردیاں دیاں حضرت باجدید بستامی رحمت اللہ علیہ آپ نے پیالہ ہاتھ وچ پکڑ کے کھڑے ہو گئے ماں کدے بیدار ہو کے پانی منگے میں غیر حاضر ہوا کدے اے نہ ہوئے ماں ناراض ہو جائے انج کر کے آپ نے پیالہ پکڑا تے ماں دے سرانے کھڑے ہو گئے نوجوانوں کافی دیر گزر گئی میں کتاباں وچ انج بھی پڑھیا جدوں ماں بیدار ہوئی فرمائے وے پترا تینوں آرام نال نیند نہیں آئی عرض کیتی اماں اس واسطے نہیں ستا کدھرے ماں پھر پانی منگے ماں دیا نا فرمانا وچ شامل نہ ہو جاواں ماں نے پتر نو سینے نہ لایا جدو پیالہ لیا تے ویکھیا پتر دے ہاتھ دی چمڑی بھی نال پٹیج رہی پتر نو سینے نہ لا کے فرمایا وے پترا 20-30 سال خراساں دیا پہاڑاں وچ اللہ نو ملن واسطے گیا لیکن اللہ نہ ملیا میں دعا کرنی تینو اللہ ولیاں دا امام بناوے گا ادھر ماں دے دعا کرن دی دیر ادھر اللہ نے باجدید نو ولیاں دا سلطان بنایا ادھر ماں نے دعا کی تھی او مقام جڑا باجدید نو 20-30 سال وچ نہیں مل سکیا او ایک لمحے وچ ماں دی خدمت کرن دے نال اللہ نے عطا فرما دیتا ہے نوجوانوں اے تسی جمعے وچ آندے ہو اے بیانات اسی تاں کرنے ہیں کناں دے چسکے واسطے نہیں یہ تاں بیانات کری دے نے تاکہ کوئی ایک ہی بچہ اپنی ماں دا فرما بردار بن جائے اپنے باپ دا فرما بردار بن جائے ان دی بھی آخرت سیدھی ہو جائے تو ساڑی بھی قبر جو چانن ہو جائے اے بدے ہتھاں نو ویکھیا جے نہ تو علاوہ کوئی ٹوئی نہیں جے جے اے ناراض نے تو سمجھ تیرا رب بھی تیرے نال ناراض ہے حضرت امام بخاری رحمت اللہ علیہ دی اماں جان نیک سن پارسا سن آپ دا نکاح ہو گیا تے جویں بیٹیاں ماواں بہناں بیٹیاں لوگ دعا کر دینے یا اللہ پتر دے دے امام بخاری دی ماں نے بھی دعا کی تھی یا اللہ پتر دے دے تے میں انہوں کو دنیا دی ڈگری نہیں حاصل کراواں گی میں انہوں قرآن دا حافظ تے قاری بناواں گی تے نال دین دا خادم عالم دین بناواں گی اللہ دی شان رب نے پتر عطا فرمایا پتر پھر انج دا عطا ہویا پتر انج دا عطا ہویا ویکھیا کچھ دن گزرے نا تے ماں نے ویکھیا پتر نبی نے یہ تے کسی حال ویندہ ہی نہیں اللہ دی بارگاہ چرد کی تھی یا اللہ جے دینا ہی سی تے پھر بینا تے دین دی میں انہوں حافظ تے عالم بنا دی تے اے تو نبینا انہ دے دیتا ہے یہ تے لوکاں دا محتاج روے گا نوجوان حضرت امام بخاری رحمت اللہ علیہ دی اماں جان اللہ دی بارگاہ وچ دعا کر دیا نے یا اللہ کدے مینوں پتر بھی نہ دے دیندا اینوں میں حافظ تے قاری بنا دیندی اینوں میں عالم دین بنا دیندی اے تے لوکاں دا محتاج بن کے زندگی گزارے گا کیویں علم حاصل کرے گا کیویں قرآن دا حافظ تے قاری بنے گا اے تے لوکاں دا محتاج بن کے زندگی گزارے گا روندیاں روندیاں اکھ لگ گئی نوجوانوں آپ دے اکھ لگن خواب دے اندر ایک سونا جیا چٹا سفید چٹے سفید لباس والا بابا جی آیا آ کے فرمایا بیٹی اٹھ تیرا پتر دیاں اکھاں آ گئیاں نے عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم علیہ السلام تینوں خوش خبری دینے آیا تیرے پتر نو اللہ نے اکھاں عطا کر دیتیاں نوجوانوں جدو اٹھی پتر نو اللہ نے اکھاں دے دیتیاں پتر نو مدرسے وچ چھڑ دیتا تاکہ علم دین حاصل کرے قرآن دا حافظ تے قاری تے دینی مدرسے دے اندر پڑھ کے اچھا عالم دین بن جائے اللہ دی شان پھر او بچہ انج دا امام بنیا جنہوں میرے نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں آج دنیا امام بخاری آندی
جنہوں دنیا امام بخاری آندی ہے پھر انج دا امام بنیا جدو ماما انج دیاں سن نا کردار انج دے سن تے پھر پتر انج دے پیدا ہوندے سن چلو گل ہوئی گئی سنا دے میں پھر باپ دا کردار ہوئے نیک تے ماں دا ساڑھا کی حال ہے پتر جوان ہویا نا پھر آنکھیں نہیں لگتا پھر آفا جی اے کوئی نا گوڑ دم کر دیا جے کوئی تویز بنا دیا جے خیر پتر آنکھیں نہیں لگتا تے میں کہا تو کہنا اللہ رسول والے کام کیتے ہیں بندے دے پتر والا کام تے تو بھی نہیں کیتا جتھے تیرا دا لگیا اتھے ٹوکا واہ دیتے کام تے تم ہی چاجدہ نہیں نہ کیتا پھر اسی کام کرنے انج دے ایک بابا جی نام شیخ ابو صالح موسیٰ جنگی دوست تے ٹورے ندی دے کنارے تے جا رہے ایک سیب روڑ دا آیا انہوں چکیا تے کھا لیا ایویں ایک کی لکمہ پیٹ چ گیا تے دل چ خوف خدا تاری ہو گیا تو کھا لیا قیامت والے دن رب نے پوچھیا بغیر اجازت کھاتا سے تے کی جواب دیں گا اور ساڈے کول بار ریڑھی والا آ جائے نا رسیاں نے بھاجی امرود کی حساب ہے وہ آندا ہے 100 روپے کلو اوتھے کھلوتے ہیں کوئی کلو تے اونج ہی رگڑ جاواں گے پھر نہیں ویکھنا اندے وچ شکار ہے اندے وچ کی ہے اندے وچ کی ہے تے جدوں ساڈے معاملات کسی دکان تے چلے جائیے اوتھے اسی جناب اندیاں چیزاں کھان لگ پواں گے تے پھر آنے میرا نماز وچ دل نہیں لگدا دل کیویں لگے لوکاں دے تے حق کھاندا پھرنا ناراض ہو گیا جی یہ دیسی کیوں ہے کسی نو پچدا ہے ہر بندے نو تے پچدا ہی نہیں تو نالے ناراض ہو بھی جاؤ تو مینوں کی میں تو گل سنانی او جڑی میرے سائیاں نے میری ڈیوٹی لائی ٹورے باغ دے مالک کول گئے تے آکھیا ایک لقمہ کھاتا ہے معافی مل سکتی انہاں کہا نہیں انہاں بھی ویکھ لیا خون نے خون نو زیان لیا انہاں کہا نہیں فرمایا کیویں معافی ملے گی انہاں کہا انج معافی ملے گی پہلے میرے باغ دی رکھوالی کرنی ہوئے گی 12 سال آکھیا جی منظور ہے 12 سال گزر گئے رکھوالی کی تھی آگئے پھر جی 12 سال گزر گئے معافی انہاں کا نہیں پھر 12 سال رکھوالی کرنی پوے گی پھر 12 سال کڈے پھر آگئے جی ہون انہاں کیا ہون میری ایک شرط ہے وہ قبول ہو جائے تو پھر معافی ملے گی فرمایا کہ میری ایک بیٹی ہے اکھاں تو نبینی ہے ہتھاں تو لنجی ہے پیراں تو لنگڑی ہے زبان تو گونگی ہے نہ پکڑ سکتی نہ ٹر سکتی نہ بول سکتی نہ کھا سکتی نہ بہ سکتی نہ کھلو سکتی نہ لیٹ سکتی شادی کر لے تے معافی مل جائے گی انہوں نے کہا جی معافی مل جائے سی فرمایا بالکل چلو میں شادی کرنا واسطے تیار ہوں اے کھان والا کون سی غوث پاک دا ابا تے جندہ باغ سی او سی غوث پاک دا نانا تے جندے بارے اے سارے عیب دسے نا عورت دے او سی غوث پاک دی اماں ہن سبحان اللہ اچھی فرماؤ نوجوانوں سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نانا جان نے نکاح پڑھایا آپ دے ابا جان جدو اپنی بیوی دے حجرے دے اندر گئے ویکھیا نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے نور دیاں شواواں پیاں نکل دیاں نے سارا کمرہ نور نالا نور بنیا سارے کمرے وچ خوشبواں دے ہلے آئی جا رہے ہاتھ بھی سلامت دے پیر بھی سلامت دے اکھاں بھی تے زبان بھی سلامت دوڑے دوڑے پارے گئے ہاتھ بن کے عرض کی تھی لاج پالا جدے کول بھیجے آج ہوتے بالکل صحیح ہے ہوتے بالکل ٹھیک ہے دو شیزہ حسن و جمال دی ملکہ ہے لاج پالا ہوتے بالکل ٹھیک میری بیوی ہے آپ نے فرمایا غوث پاک دے نانا جان نے فرمایا او تیری بیوی ہے عرض کی تھی لاج پالا تو سیدھے ہوندے وچوں عیب دسے سن فرمایا جدو دی میری بیٹی پیدا ہوئی ہے آج تک اپنی زبان نال کسی غیر محرم نو بلایا کوئی نہیں اس واسطے زبان تو گونگی ہے پیرا تو لنگڑی ہے اس واسطے جدو دی پیدا ہوئی کسی غیر شرعی چیز والا اپنا پیر نہیں ودایا اس واسطے پیرا تو لنگڑی ہے اپنے ہتھاں تو اس واسطے لنجی ہے اپنا ہاتھ کسی غیر محرم وال نہیں ودایا اپنے کنا تو اس واسطے ڈوری ہے آج تک گانا نہیں سنیا آج تک کسی غیر محرم دی گل
آواز اندے کناں وچ کوئی نہیں گئی، اس واسطے کناں تو سن نہیں سکدی۔ فرمایا اج تک انہیں کسے غیر محرم نو ویکھیا نہیں، اس واسطے اکھاں تو نبی نہیں ہے۔ نوجوانوں جدو نانا انجدائی ہوئے، جدو بابا انجدائی ہوئے، جدو ماں انجدی ہوئے، پھر یاری والا پیر غوث پاک پیدا ہوندا۔ جدو ماپے انجدے ہون عظمت کوئی زبان چوب نہ روے، اے نے عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ نہیں جیڑا میں اس میں ذوق لینا چاہنا نہیں بندا، عظمت آل نبی۔ لائیو چل رہی ہے تو تمہیں دنیا باہر بھی دیکھ رہی ہے، کیونکہ میرے عقیدت مند باہر دے ملک وچ بھی نہیں، پاکستان وچ نہیں ہے، یہ تمہیں دنیا باہر بھی دیکھ رہی تے پاکستان وچ بھی دیکھ رہی تے او مووی کھڑیاں تو ساتھی آیا انہیں جاندے ہو انٹرنیٹ تے چڑھا دینی تے بندیاں تمہیں دیکھنا ہے تے ایک گواہیاں ہو جانیاں نے قیامت والے دیہاڑے واسطے۔ انج پڑھو بھی سوال آ جائے، اے چکو ذرا جندے ہاتھ صحیح نہیں۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت بھول نہ جانا جانا لوگو، عظمت بھول نہ جانا۔ جندے اجے تک بھی ہاتھ تھلے نے انہوں پیار نہ لگو، تیرا بھی نبی چک لے، تمہیں حضور دی آل دا غلام چک کے کہہ لے نمک حرام نہ بن۔ عظمت آل نبی بھول نہ، اوہ انہاں تے جانا دے دیتیاں تو انہاں دے نا تو ہاتھ بھی نہیں چکدا کیڑا نمک حرام بنے ہیں۔ عظمت آل نبی بھول نہ لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا تو میں۔ اور جب جنازے پہ میرے لوگ میرا تعارف پوچھیں، جب جنازے پہ میرے لوگ میرا تعارف پوچھیں، سینکڑیاں دی تعداد جو بندے بیٹھے، ساری دنیا آن لائن بھی چل رہے، ویسے بھی مووی بن رہی، میرا تعارف کوئی پوچھے کون ہے؟ اے نہ آکھیا جے ساڈا خطیب سی، اے نہ آکھیا جے ساڈے امام صاحب، اے نہ آکھیا جے ساڈے قاری صاحب، اے نہ آکھیا جے بڑے محبت والے جی پیار کرن والے محبتاں ونڈن والے، نہ آکھیا جے بلکہ آکھیا جے یہ گدائے در زہرا ہے بتانا لوگو، یہ گدائے در زہرا ہے بتانا لوگو، یہ
گدائے در زہرا ہے بتانا لوگوں عظمت آل نبی بھولنا. ماپیاں دی خدمت کرنا ضروری ہے تے ماپیاں نو بھی چاہیے بھی کردار انج دا بنان جویں غوث پاک دی ماں تے باپ دا کردار سی. جدو انج دے والدین دے کردار ہون گے پھر اولاداں آکھے تے جے تسی بھائی جڑے آپ بڑے بیٹھے ہو نا اولاداں والے، جو تسی انج دا کردار نہیں نہ بناؤ گے تو پھر دھکے ہی کھاؤ گے، پھر تواڈے جمعیاں تواڈے آکھے کوئی نہیں لگنا، پھر معاشرہ بگڑ جائے گا. اب میں تانوں اللہ تے رسول اور اولیاء اللہ دیاں گلاں قرآن چوں کڈ کڈ کے سنائیاں، انہاں زندگیاں انج گزاریاں تے سانوں بھی چاہیے بھی اسی دی بھی انج گزاریے.